دیس پردیس ٹی وی جرمنی 21 اتے جی آیاں نوں، سلام، نمستے تے ست سری اکال۔ سجنو، دنیا اتے اپنی ماں بولی ہمیشہ اودوں ہی زندہ رہندی اے جدوں تک ماں بولی نوں پیار کرن والے لوک بے شک دنیا دی کسے نکرے ودیشاں چ وسدے ہون، اپنی ماں بولی نال پیار تے پرچار کردے رہن، ایسے لئی کہ ماں بولی ہمیش لئی زندہ روے۔ اج میں گل کر رہیا اپنی پنجابی ماں بولی دی، جیہدی سیواکاری وچ بہت وڈے وڈے نام موجود نیں تے دن رات محنت وی کر رہے نیں۔ اج میں سیر واسطے آیا سی تے نال اپنی کاپی وی لے آیا۔ پنجابی ماں بولی دی سیواکاری وچ اک بہت وڈا نام بشریٰ ناز صاحبہ، پنجابی دے کامیاں وچ اک بہت اچا درجہ رکھدا اے۔ لائلپور، فیصل آباد، پنجاب دے رہن والے نیں۔ اوہناں دی کتاب کندھ اسماناں تیکر وچوں اک اوہناں دی غزل، جیہڑی کہ مینوں بہت پسند اے، اج میں تہاڈے نال شیئر کراں گا، تہاڈے تائیں اپڑاواں گا۔ مینوں تے انج لگدا اے کہ جیویں اوہناں نے ایہہ غزل میرے واسطے لکھی اے۔ سارے دوستاں دی نذر کرداں۔ مینوں پوری امید اے کہ تسیں اوہناں دی اس غزل دا پورا سواد مانو گے۔ ٹٹ گئے سبھے سانجھ سہارے، فیر وی دکھ نہیں کیتا۔ چھڈ کے ٹر گئے سجن پیارے، فیر وی دکھ نہیں کیتا۔ چھڈ نہ ہوئی لوکاں تے اعتبار کرن دی عادت، جھلدے رہے آں نت خسارے، فیر وی دکھ نہیں کیتا۔ غربت دے وچ ہتھ چھڑا کے ساتھوں وکھرے ہو گئے، مڑ نہیں آئے یار نکارے، فیر وی دکھ نہیں کیتا۔ سدھراں دا گل گھوٹ دتا پر شملے ڈھہن نہیں دتے۔ پیار دی بازی جت کے ہارے، فیر وی دکھ نہیں کیتا۔ بشریٰ توں درویشنی اے تے یا فیر پتھر کوئی۔ بشریٰ توں درویشنی اے تے یا فیر پتھر کوئی۔ کی کجھ سنیا اپنے بارے، فیر وی دکھ نہیں کیتا۔ ٹٹ گئے سبھے سانجھ سہارے، فیر وی دکھ نہیں کیتا۔ چھڈ کے ٹر گئے سجن پیارے، فیر وی دکھ نہیں کیتا۔